السلام علیکم جی۔ میرے سارے سنن والیو، پنجابی نال محبت کرن والیو، دنیا دے جس حصے دے وی ہو، تہانوں سب نوں میرے ولوں خلوص بھریا سلام۔ اج ایہہ شوکت ہے نا، ایہدے نیں کوئی دوست نیں اپنے، امربیر سنگھ بل، سردار نیں انڈیا دے۔ تے اوہ بڑے نا، ایہناں نال گل وی ٹیلی فون تے کردے ہوندے نیں، بڑے محبت کرن والے انسان نیں۔ ایہناں نے بڑیاں مینوں نا اوہناں دیاں خوبیاں دسیاں نیں۔ تے میں نا جیہڑا اچھا انسان کتے وی ہوئے نا، تے ساڈا جی کردا وی اوہدیاں گلاں سن لئیے، اوہدی زیارت کر لئیے، اوہنوں ویکھ لئیے۔ اوہناں دا وڑ گیا نا 33 چک ایتھے۔ اوہ نا اپنے 33 چک دے کول سن تے آہ ساڈے 28 والے وی آئے سن، کدی میں ایہناں دیاں وی گلاں سناواں گا۔ آہ ساڈے گوانڈ نیں 28 چک، 33 چک دے نیں، تے اوہ نا شوکت جیہڑیاں گلاں سنائیاں نیں نا، اوہ مینوں چنگیاں لگیاں تے میرا جی کردا چنگے بندے دی نا کوئی چنگی گل جیہڑی ہے نا، اوہ اسیں کوئی دس لئیے۔ اوہ سانوں لگا تے ایہنے شوکت نے مینوں آکھیا سی، ایہہ تسیں سمجھ لو وی شوکت دی نا آخر تے ایہناں دی فرمائش تے، شوکت دے آکھن تے میں ایہہ نا گیت اک لکھیا، گیت نما نظم ہے، نظم ہی سمجھ لو یا ایہہ تسیں عام لفظاں چ قصیدہ ہی سمجھ لو۔ صحیح ہو گیا۔ چھوٹا جیہا، تن بند نیں۔ تے محبت دا اظہار ہے۔ اسیں ہن ساڈے کول ہوندے نا امربیر سنگھ بل، تے ساڈے کدی بارڈر کھلا ہوندا تے اسیں اوہنوں آؤندے، اوہدی سیوا کردے۔ اسیں جنے کو حسب توفیق ہے وی چنگے چنگے، جیویں جیویں اوہ کوئی مٹھے نوں پسند کردے نیں، گوشت پسند کردے نیں، اوہناں نوں اسیں حلوہ پکا کے دیندے، جیہڑے اسیں سانوں ریجھ دے نال اوہناں دی سیوا کردے۔ ہن اوہ سیوا تے شاید اسیں ہن خیالاں چ، آہ لفظاں چ اسیں کر لیں، ایہہ ساڈے لفظاں چوں نا پیار ٹپکے گا۔ صحیح ہو گیا۔ تے اوہ اس توں بعد میں ساڈے نیں ہور بڑے پیارے ساڈے سکھ چینل والے، اوہ آئے نیں بریندر سنگھ، ماسٹر بریندر سنگھ زخمی صاحب۔ اوہ ساڈے زخمی صاحب نیں نا، تے اوہناں دے نال نا کتے ہن موقع دے گا تے اوہناں دا وی میں کوئی گیت سناواں گا۔ تے اج میں امربیر سنگھ بل ہوراں دا نا اک پڑھن لگا جی۔ وزن کیہڑا بنے گا؟ ایہہ نا، ایہہ بڑا سوکھا کم اے۔ ساڈا متر، ساڈا یار، فعلن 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 فاعل، الڑ بلڑ باوے دا۔ ایہہ شوکت نوں بہت چنگا کم، مینوں، میں بڈھا بندہ بھل جانا۔ ایہنوں میں آکھیا سی، مینوں جدوں کوئی نظم سناؤن لگا نا، اوہ مینوں دسیا کر، ایہدا اوزان کڈھ کے دے، وزن، بحر کیہڑی اے۔ ایہہ اے وی سادہ جیہی جیہڑی لوک بحراں نیں، الڑ بلڑ باوے دا، باوا کنک لیاوے گا، فعلن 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 فعلن، فعلن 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 فاعل، جیویں شوکت، شوکت، شوکت آ، شوکت، شوکت، شوکت آ۔ ایہہ اے سوکھا کم اے۔ صحیح۔ مینوں تاں بڑا سوکھا لگدا، شاید جنہاں نوں نہ پتہ ہووے اوہناں واسطے مشکل۔ جیویں مینوں کمپیوٹر بڑا اوکھا اے، ہاں جی۔ مینوں موبائل دا بڑا اوکھا اے، اس طرح جیہڑے نہیں جاندے اوہناں واسطے شاید ایہہ اوکھا ہووے۔ بہرحال، جس کم دا شوق ہوئے نا، جی، جی۔ اوہ بندہ کر لیندا اے۔ تے شوکت میرے توں بحراں دے وزن پچھدا، اللہ ایہنوں بھلا کرے، کدی کدی میں بھل وی جانا۔ ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ جی۔ ایہہ نظم اے ایہناں دا، اوہ گیت ای قصیدہ ای اے۔ ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ ساڈا متر، ساڈا یار، ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ کرم کرے اس تے کرتار، ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ اس ودھایا ساڈا مان، ساڈی جان اس توں قربان۔ اس ودھایا ساڈا مان، ساڈی جان اس توں قربان۔ وسدا روے اس دا پریوار، وسدا روے اس دا پریوار۔ ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ گرواں کیتی اس تے مہر، گرواں کیتی اس تے مہر، کرے پسند اوہ ساڈے شعر۔ گرواں کیتی اس تے مہر، کرے پسند اوہ ساڈے شعر۔ ماں بولی نال اس نوں پیار، امربیر سنگھ بل سردار۔ ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ اوہ اے رب دا نیک انسان، اوہ اے رب دا نیک انسان، ماڑے تے اوہ کرے احسان۔ اوہ اے رب دا نیک انسان، ماڑے تے اوہ کرے احسان۔ اعلیٰ اے اس دا کردار، ساڈا متر، ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ امربیر سنگھ بل سردار، ساڈا متر، ساڈا یار۔ امربیر سنگھ بل درویش، مینوں شوکت آہندا سی، درویش آدمی اے تے ماڑے موٹے جیہڑے نا سارے جیویں دیالو اوہ سددے نیں، تے اوہ لوکاں دے کم آؤندا۔ مینوں اوہ چنگے لگا اوہدا کردار۔ امربیر سنگھ بل درویش، امربیر سنگھ بل درویش، انور وسدا روے ہمیش۔ امربیر سنگھ بل درویش، انور وسدا روے ہمیش، گھر اوہدے وچ روے بہار۔ ساڈا متر ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔ ساڈا متر ساڈا یار، ساڈا متر ساڈا یار، امربیر سنگھ بل سردار۔